ہے، گھر وچ بھی دین رکھیا ہے، باہر بھی دین پیش کر جائے گا۔ جڑی دوسری گل ہے کہ جی بلیکیے جڑے ہیں یہ مجاہدین لوگ نے، اور حضرت صاحب قبلہ دا نظام جڑا سی وہ فرسودہ نظام سی، خانقاہی۔ ہائے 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 میں میرے حضرت صاحب دعا منگتے سن آپ کی، جو روش اور طریقہ کار میں دیکھے آپ لڑتے نہیں سن، آپ ہمیشہ ایک کوئی صبر دا جوان پہاڑ سی فرماندے سن میں دعا کرتا رہی، سانوں نہ دعا نال بدلیا، تانوں بھی دعا نال بدلیا، نسل واسطے دعا منگتے رہے، بڑی دعا منگی لیکن بے پرواہ نہیں، انہاں واسطے ایویں نہیں سنی جی میں حضرت نوح علیہ السلام دی نہیں سنی۔ نوح علیہ السلام جو صاف آکے اللہ سونے میرے نال وعدہ سی تیری نسل بچاواں گا، یہ تے میری نسل ہے، انہیں چٹا جواب چلتا، اس آکھیا لیس من آلک، جاندیاں گلاں کرے ہو جیاں گلاں میرے نال ہون نہ کریں۔ انہاں صاف چاہ کہ اللہ میں پناہ مانگا ہون نہیں کراں گا تیرے، نے آکھا یہ تیرا نہیں، انہو عمل غیر صالح، یہ دے کرتوت ہی بڑے پیڑے نے، وہی کرتوت اس تو ہی بد، وہ کافر سی لیکن بد فیلی کران دا کام نہیں سی کردا، یہ دلہ ماہر اس کام میں، بد فیلی کران تے بد فیلی کرن۔ میرے خیال دے تواڈے لاہور اچ نال دا استاد کو نہیں، یہ دھی چود کوئی ایسی عجیب جن سے میں حقہ بکاں و کنجرا، آخر ایک بچے نے دلیا خدا دی مخلوق نے، وہ دلیا ویکھ دیا مسلمان بندے نو اولاد ویکھنے رحم ہوتا ہے، کسے دی اولاد نو اپنی اولاد سمجھا۔ میں نو حضرت صاحب ایک گل کیتی سی، میرے اندر انج جی میں میخاں ٹھک جاندی ہیں نا، انج میخاں ٹھک گئیاں، میں نو فرمان لگے چشتی صاحبہ غیرت مندوں نو نہیں آکھ دے جیڑا اپنی عزت دی فکر رکھے، غیرت مندوں نو آکھ دے جیڑا دوسرے دی عزت دی فکر رکھے۔ قسم و ذات دی کر کے کہنا اے گل جدوں آپ نے فرمائی اس تو بعد پتہ نہیں مینوں کی ہویا اندروں، جی میں اپنی تھی پہن واسطے تڑفدا سا ایویں لوکاں دے واسطے تڑفدا، پاویں جیلاں آئیں تے پاویں جو آیا ہے، جا کنجرا تیرے اتے ایک گل ہی اثر نہیں کی، کوڈوا پلیتا تیرے تے ایک گل بھی اثر نہیں کی، اے بکواس فرسودہ نظام سنو، دلیا کوڈوا تینو جنیاں ماں گالاں کڈانا وہ گالاں دی توہین ہے، تیرے ٹبر دی کوئی توہین نہیں، ہاں جی وہ گالاں دی توہین۔ دوستو میں نو 40 سال ہون لگے، میں مدارس دا، خانقاواں دا، سیاست دا، ملک دا ہر نظام دیکھی بیٹھا، سختی، نرمی، گرمی، سردی ہر میں دیکھی بیٹھا۔ میں کائنات دے اندر
انبیاء علیہم الصلاۃ والتسلیم دی تبلیغ، نبیاں دی تبلیغ دا طریقہ میں کائنات دے کسے حصے چ نہیں ویکھیا، کسے بندے کول نہیں ویکھیا، میں صرف بڑے حضرت صاحب تے چھوٹے حضرت صاحب کول ویکھیا۔ کیوں؟ کیویں؟ دلیل کی؟ یہ حضرت صاحب بڑے چھوٹے فرماندے سن، چھوٹے حضرت صاحب ہن بھی فرماندے نے، ممبر تے بیٹھ کے اپنے حلقے دے وچ بیٹھ کے دین دی تبلیغ کرنی سوکھی ہوتی ہے، لیکن یہ طریقہ نبیاں دا نہیں۔ نبیاں دا طریقہ دین مخالفہ، دین دے دشمن، ہر کھلی تو کھلی، آزاد تو آزاد محفل وچ بیٹھ کے دین بیان کرنا، پھر اپنی عزت تے ذلت دا کوئی خیال نہ رکھنا، یہ طریقہ ہے فرمایا نبیاں دا۔ واقعی دوستو، ملا ممبر تے بیٹھا ہوئے تبلیغ کرے تو 10 روپے آؤندے نے، 20 آؤندے نے، 100 آؤندہ ہے، ہاتھ چمن والا آؤندہ ہے، نعرہ مارن والا آؤندہ ہے۔ جے کوئی کوڑ دل وچ بیٹھا لے کے بیٹھا ہوئے، ناراض ہوئے تو باہر جا کے کٹ دے، سامنے ہزار جھاکے ہوندے نے، بولن تو گھبراؤندے نے، لیکن جے محفل ہووے عاماں دی، مخالفاں دی، دشمناں دی، سجناں دی، رلی ملی ہر تھاں دی، جتھے کوئی لحاظ نہ ہوئے، کوئی اپنا نہ شمار اتھے ہوئے، توجہ ذرا، اتھے بے کے تبلیغ کرنی، یہ نبیان دا طریقہ ہے۔ میں قسم ذات دی کر گیا نا، اللہ دے محبوب بازاراں وچ کھلوندے سن، کدی طائف وچ گئے، پتھر وج گئے، کدی اوقال دے بازار وچ گئے، کدی کتھے، نبی پاک نال جو کچھ ہوتا رہا، حضور ہر تھاں تے جا کے تبلیغ کرتے رہے، جلسے سجا کے تبلیغ کرنا ملہ دا کام میں، تے بڑے بنائے، توجہ بڑے بنائے، دشمنہ دے کافران دیا محفلہ میں جا کے پھر کھلو کے دین دا پیغام پہنچانا، یہ اللہ دے رسولہ دے نبیوں دا کام ہے۔ سنو حضرت صاحب نو میں ویکھ بیڑیاں وچ آپ نے تبلیغ کرنی، آپ نے مینوں اپنا رفیق بنا کے رکھیا ہوندا سی، جس وقت نگاہ کرم کیتی، بیڑیاں وچ تبلیغ کرنی، بساں وچ تبلیغ کرنی، تھانیاں وچ تبلیغ کرنی، کچہریاں وچ تبلیغ کرنی، میلیاں تے تبلیغ کرنی، بازاراں وچ تبلیغ کرنی، وہابیاں وچ تبلیغ کرنی، شیعاں وچ تبلیغ کرنی، مرزائیاں وچ تبلیغ کرنی، سکولاں وچ وڑ کے جان کے جا کے تبلیغ کرنی۔ آپ مسیحتاں دے مبلغ نہیں سن، مسیحتاں دے مبلغ آسان نے۔ حضرت صاحب قبلہ نے علی پور شریف جے کسے مسجد آلے لے گئے نے تو انہاں کہا جی بابا جی سانو جمعہ پڑھا دیا کرو، تو آپ نے ایک جمعہ پڑھایا، تو میرے خیال دے بہتے تو بہتا دوسرا ہویا ہونا، دوسرے تے ختم۔ یہ میں اکھاں ویکھیاں گلاں پہ کرنا، نبیاں والا طریقہ تبلیغ دا انہاں زندہ فرمایا۔
اکبر. دنیا دے فرعوناں طاغوتاں حکومتاں اصلے غیر اصلے دیاں جماعتاں ہر بلا نو حضرت صاحب نے تن تنہا کدی خلیفہ نہیں رکھا. کوئی مائی دا لال نہیں کہہ سکتا میں حضرت صاحب دا خلیفہ رہا. مینو خود آپ نے فرمایا میرے نال کوئی بندہ چشتی صاحب رہ نہیں سکتا، اگر کوئی رہے گا تو پاگل ہو جائے گا. کیوں ہر وقت جس بندے نے اللہ رسول دی غیرت تے تلی تے جان رکھی ہوئے او دے نال ساڈے ورگا کتھوں رہ سکتا ہے بدھو؟ او تے عشق دی منزل ہے جڑی پچائی پھر دی. سمجھ نہیں لگی؟ تھانیاں نو اچھا پھر اساں ویکھیا حضرت صاحب قبلہ کوئی حکومت ایسی نہیں بنی جس حکومت دے 10-20 دن مہینہ 2 مہینے 6 مہینے گزرن تو بعد حضرت صاحب نے انہاں دے خلاف بولن دا کام شروع نہ کیتا. کوئی حکومت میں نہیں. پھر بولن دا انداز انہاں دا ایڈا شدید سخت، تانوں پتہ ہے بڑا کچھ چھوڑ کے بیٹھے. گنجے لیگ نو کیڑی لیگ آکھدے سن تانوں پتہ ہی. تو گھوڑے چلانے. میں قسم اس ذات دی کر کے کہنا ایڈا جرت والا ایڈا خدا دے بھروسے والا نبیاں دا ایڈا پکا جانشین بندہ میں نہیں. اللہ اکبر. اور کوئی اس شخصیت دے مقابلے میں کسی باندر نو کھڑا کر دیندا اساں تھوکنا بھی نہیں. لیکن حضرت صاحب دی نسل ہون دا دعویٰ کرنے والے کنجر وہ آکھن کہ وہ بزرگ دا نظام فرسودہ سی رسم شبیری آکھے بلیکیاں دے کوڑے تے اتھے میں آن کے ویکھیا ہے. بس اتھوں نکل آیا خانقاہی پرانے نظام تو. اگر کوئی اور بندہ ہے بکواس کردا میں تھوکنا بھی گوارا نہیں سی کرنا. لیکن کردہ کنجر بکواس کرے دسو. اچھا دلہ ایڈا کہ ادھروں کہہ رہا ہے خلیفہ مائیاں چشتی تے چاچا ادھوں میں حسد رکھ دینے. وہ دلیا ادھروں دے کہنا دماغوں پاگل ہے. ادھروں کہنا نظام فرسودہ تے خانقاہی تے پرانے تے دلیا پھر خلافت دا دعویٰ ادھر نہ کرو اسے لنگڑے دا کرو. کند ہم جنس با ہم جنس پرواز کبوتر با کبوتر باز با باز کتابہ میں جو پڑھیا شیخ ابو حاتم رازی رضی اللہ تعالی عنہ نے کسے پوچھا حضور آج تک کیا ہے کبوتر تے کان کٹھے جا رہے سن سن دیتے ہی آئے ہیں جنس جنس لا لوٹ دی کبوتر دے کانو کٹھے اڑدا ویکھیا ہے. آپ نے فرمایا غور نال تکیا جی کوئی نہ کوئی وچ مناسبت ہونی.
وہ جدو غور نال تکیا تے دو میں لنگڑے تھن کتابی گل ہے ایمان والے میں نے پہ آخر میں شیخ ابو حاتم رازی رضی اللہ تعالیٰ عنہ انہاں کیا غور نال تکیا جے وہی نے کوئی مناسبت ہونی ویکھیا تے دو میں لنگڑے تھن ادھر بیک دوستو انہیں آکھا ہے نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری نوٹاں دے وچ شیر پڑھیندا میں ویکھیا ہے ادھر ساڈے والی اشارہ کر کے تے گولیاں دے وچ پڑھیندا ایتھے ویکھیا دوستو میں ایک مثال دے کے جناب نو مسئلہ سمجھانا چاہنا اس سے کوئی شک نہیں گولیاں چلیاں ہاں جی اور اساں گولیاں پاکستان اج دیاں چل دیاں نہیں ویکھیاں اسی بہت پرانیاں ویکھیاں تحریک ختم نبوت دے دور وچ بڑیاں بڑیاں گولیاں چلیاں جی لیکن سنو ایک جماعت سی خسریاں دی کادی جماعت سی خسریاں اور تو انہوں پتہ ہے خسریاں دا کی منشور ہوندا ہے جا خسریاں دا منشور کون نہیں جاندا ایک واراں پنڈ دے چودھری دے نال خسریاں دی لڑائی ہو گئی ہائے گریبان کھول کھول کے آؤں ہاں جی تے چودھری نو آکھن ایتھے مار گل میری سمجھنا وہ کدی انج ہوندا ہے خسریاں دی چودھریاں نال لڑائی ہو جاندی لیکن جے کنجر جت جان تے تاوی تھلے جے ہار جان تے تاوی تھلے تو مڑ آکھنا پیندا ہے خسریا کنجرا تیری جت تے بھی لعنت تے تیری ہار تے بھی توجہ ذرا اندے کوئی شک نہیں بندے مر میں گل کرنا پیچھوں تو پھر ایسا لوٹاں گا خارجی ہوئے سن خارجی صحابہ دے دور
میں کوڈو ورگے خنزیر نو بوتھے دے چتر مارنا جانا. کہ جی شیر گولیاں پڑھیندا سی پہلی بار میں کہ کنجرا یہ تے سپاہی صاحب بھی کیتا. سپاہ والوں دے بندے بھی مرے نے، شیعاں دے بندے بھی مرے نے، مرجائیاں دے بندے بھی مرے نے، پیپیاں دے پپلیاں دے مرے نے، کیڑے کیڑے نے. وہ دلیا ایسا پتہ نہیں کنی ایک دنیا مردی ویکھیے. مثال پچھوں دے رہا، خارجی لوگ مولا علی دے مقابلے وچ ہاتھ وچ قرآن اٹھا کے تلواراں دے وچ مر رہے نے. دلیا تیرے ورگا سور آکھے گا کہ یار ادھر ادھر تلواراں چکڑیاں تے ویکھیا قرآن مسجد وچ پڑھیندا ویکھیا، لیکن تلواراں دے وچ کھلو کے قرآن چک کے پھر تلوار دے تھلے آنا یہ صرف خارجیاں ویکھیا. لہذا امام ہیں تے او کتیا کنجرا نہ قرآن چکن تے نہ شیر پلن ویکھنا ہے. سب تو پہلی شے وے عقیدہ ویکھنا ہے. جی عقیدہ نر تے مردہ تے مسلماناں والا ہے او دلیا بھاویں شیر نہ بھی پڑے اپنی موت منجی تے مر جاوے لیکن ہمیشہ حق دے قائم رہن دا جذبہ رکھ دے. یہ منجی تے مرن والا شہیداں دا سردار ہے. دلیا عقیدہ ویکھنا ہے، منشور ویکھنا ہے، مقصود ویکھنا ہے. قادے سے جان جا رہی ہے یہ ویکھنا ہے. جان کسے پاسے نہ جاوے یہ ویکھنا ہے. جان دین دا جذبہ کی رکھ دے. او دلیا پتہ نہیں ایسا کنے ڈاکو ویکھنے پولیس دے ہیں سینہ تان کے کھلو کے گولیاں کھاندے نے پرواہ نہیں کردے تیرے نال دے. ایسا کئی ویکھے یعنی لوکاں دی جیب کٹن دے اندر ورنہ گولی کھانے جے ماں دی سریہ نے گولی کھانی ہے دی ٹوئی بدوک بڑی پئی یہ گولی کھانی. یہ تو جنہ جنہ نال جائے گا انہوں نے سواد بکھائے گا. میرے دوستو جی قرآن چک کے تلواراں دے وچ آ رہے ہیں. آنکھوں کے شہید اور جنہ لانتیاں نو مولا علی دی تلوار مار رہی ہے، صحابہ دی تلوار مار رہی ہے، چکی قرآن کھڑے اور محض قرآن ہتھاں وچ ویکھ کے میدان دے آکھو گے وہ شہید نے، آکھو گے عاشق نے، آکھو گے مجاہد نے. نبی پاک تو انہاں تے لعنت پائی. ہوئے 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 حضور نے فرمایا اگر میں اس لئے ہوندا تو میں انہاں نو انج مارنا سی جی میں قوم عاد تے سمود نو ماریا گیا. ایڈا جلال حضور نو انہاں کمینیاں تے آیا. حضور نے دسیا انہاں دا آخری ٹولہ دجال نال ہو. میری گل سمجھنا
توجہ تے بلیکیاں دا منشور کی جے آکھو ووٹ تے وہ اس نبی تے پہلی واراں وہی نہیں اتری، یہ تے بڑی پرانی وہی ہے، یہ تے اتری انگریزاں تے، پھر کدوں دے اسلام دے نام تے ووٹ الیکشن ہوندے رہنے ایویں تے پھر سرکار لنگڑے نے کیڑا دین نواں لیاندا، کیڑا منشور مجاہدانہ پیش کیتا؟ وہ تے فوج الیکشن کراؤں دیا، پولیس الیکشن کراؤں دیا، سارے الیکشن کراؤں دے نے، لڑدے لگے آؤں دے نے، بھابی بھی، دیوبندی بھی، شیعہ بھی، گنجے بھی، پی پی بھی، شیطان خالے، سارے دے سارے الیکشن تے سارے کر دے نے۔ کام اوہی الیکشن جمہوریت آلا، گل سمجھنا ذرا، منشور وہی یہودیت والا، طریقہ سارا یہودیت والا، کوئی انہاں نواں تے متعارف نہیں کرایا کہ کرایا، تے جیڑے کفر دے مڈ نے اصل مضبوط کرنا ہے انہاں نو ہمیشہ زندہ باد دے نعرے مار دے کہ کسے طاغوت کے مقابلے اٹھے نے، پھر اگوں جیڑی فتح ہے وہ جڑا میں آکھیا ہے کہ خسرے کڑی ہوئے جے جیت جان تے تاویں تھلے تے جے ہار جان تے تاویں تھلے، کیا اس سادے نے نہیں آکھیا صاف ریکارڈنگ نہیں چڑھی پھر دی، بندے ہم نے مروا دیے، سب کچھ کروایا، لیکن سیدھی سادی بات ہے ہمارا کوئی مطالبہ پورا نہیں ہوا، یہ ریکارڈنگ چڑھی پھر دی ہے کہ نہیں؟ او دلیا جنہ بندے مرائے تے کم یہودیت دا کیتا، مرا کے اتو اقرار کیتا کہ ساری تباہی لوائیے، مطالبہ ایک بھی پورا نہیں ہویا، او تے تیرے نزدیک ہیں مجدد تے رسم شبیری آڑے، تو ہن میں تیرا والد نہیں کہہ سکتا مینو غیرت ہوندی، میں اپنا ماموں آکھاں، میں اپنا شیخ آکھاں، میرے شیخ مکرم نے کفر دی آنکھیں چا دلیا گل کرنا انج سکھایا، اے ہوئی خادم مریا لگڑا میرے گوڈیاں نو آن کے پھڑدا ہوندا سی جمعہ پڑھا کے، میرے کول شعر سکھے، میرے کول تقریر سکھی، میرے کول اکھ چکھ پا کے گل کرن دا جذبہ سکھیا، او دلیا تا کر کے تیرے ورگا سور مینوں جے مرضی پیو نو پونکے مینوں پونکے پونک پیندا ہے، لیکن خادم کدی میرے خلاف نہیں بولیا، اونوں پتہ سی ایتھوں ہی تے لبھی ہے عرش کتوریا میں تیرے پوچھنا دس تو کہنا پیا فرسودہ نظام وچوں میں نکل گیا تے شبیری نظام وچ آ گیا تے جیڑے اس نظام دا جنوں وڈیرا سمجھی بیٹھا ہے وہ پیا آندا ہے اصل دے ایتھوں ہی سکھے ایک لفظ میرے خلاف نہیں بول سکیا خادم، اے تے تھلیاں تے لعنت پئی کھڑی، ایک کنجر اپنے پیو دے بھی نہیں، پیو دے ہون تے کنجروں پیو جے دی عزت کردا ہے تساں نہیں کردے، پھڑے لعنت کوئی جیسا پیو جنوں پیو وڈیرا سمجھے نا جڑے او دی عزت نہ کرن انہاں نوں کہندے نے حرام دے،
ڈاکٹر اشرف بیٹھا، میں پتہ نہیں کنی تھا مطلب بول چھڑیا، وہ نہیں بولے تیری جماعت ہری بھی تھلے جتی بھی تھلے، اساں حضور دے جوڑے پاک دا صدقہ کتھے ہونے ہیں، کتھے ہونے ہیں، اتے ہونے ہیں یا تھلے؟ تو صرف اپنے ہاں تو پوچھتا رہو۔ دلیا سانو دشمن آگ دے، دشمن جان دے، انہاں تھلے رہن دا وال سکھیا ہی نہیں، اے جدوں بھی رہن دے نے اتے ہی رہن دے اور انشاءاللہ او لگڑیا او لگڑاؤ اسا اتے ہیں اتے رواں گے، کیوں ساڈا شیخ عرش معلا دا راہی ہے۔ انگریزی نظام، انگریزی تہذیب تعلیم سے موتردہ رہا ہے ساری زندگی، سانو بھی وہی وال سکھا گیا ہے۔ اللہ دے فضل نال تھلے پین دا طریقہ تینوں ہوندا ہے، سانو نہیں ہوندا، اساں دے اتوں کھلو کے صرف بونڈ کٹنا جان دے۔ اقبال کی ایک بات کرتا ہوں، خادم بہت پڑھتا سی اقبال، اقبال فرما گیا تیری حریف ہے یا رب سیاست افرنگی، مگر ہیں اس کے پجاری فقط امیر و رئیس۔ تیری حریف ہے یا رب سیاست افرنگی، مگر ہیں اس کے پجاری فقط امیر و رئیس۔ بنایا ایک ہی ابلیس آگ سے تو نے، بنائے خاک سے اس نے 200,000 ابلیس۔ جیدہ شیر تینوں کڑے تیری زبانی پہ گل کرنا، جیدے شیر نے تینوں فرسودہ نظام خانقاہی تو کڑے تے شبیری نظام شامل کیتا ہے۔ وہ اقبال ہے، وہ دا شیر تو آپ پڑھے آئی، نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری بڑھوی دا۔ میں اسے اقبال دا شیر پڑھے آئی، نظم پڑھی، بند پڑھے آئی۔ اقبال کی فرماندہ ہے اے اللہ ووٹاں والی سیاست تیری دشمن ہے، تیری مقابلے میں تیرے مقابلے چے ووٹاں والی سیاست تیرے دشمن ہے۔ انہاں تے لعنت جڑے آکھدے نے ووٹ اسلام دا ہے، کتے دیا پترا تو آکھنا اسلام دا ہے۔ اقبال کہندا تیری حریف ہے یا رب سیاست افرنگ،
فرنگی سیاست اللہ یہ تیری دشمن ہے، مگر ہے اس کے پجاری فقط امیر و رئیس، یہ دے پجاری صرف پیسے آلے نے، سرمایہ آلے نے، کیونکہ اے جوا ہے، اے دے نال پیسہ آندا ہے، عرب لاؤ تے 2 ارب، 2 لاؤ تے 4، جنہیں مرضی لاندے جاؤ کما دے جاؤ۔ اقبال فرماتا ہے اے دے پجاری امیر و رئیس نے۔ اگلی گل سن آندا ہے پروردگارا تو تے اکو ابلیس بنایا سی اگ وچوں، اس ووٹاں والی سیاست نے لکھاں ابلیس بنا دیتے نے مٹی وچوں۔ ہن میری گل تے غور ہوئے، میری گل تے غور ہوئے، او جے سیاست وچ گیا ہے، جیڑی سیاست وچ لونڈا کوڈو گیا ہے، ووٹاں والی سیاست تے اقبال آکھدا ہے وہ سارے ابلیس بیٹھے ہیں۔ مبارک ہو بھی کنجرا او بلیاں دی صف چوں نکلے ہیں، جا ابلیساں دی صف شامل ہوئے ہیں، جے نکل کر خانقاہوں سے جے او شیر اقبال دے جے دی میں شرح کیتی ہے اے بھی شیر اقبال۔ او کنجرا خسرے ہو میں مسکین نو نہ چھیڑو، پھر بھج دے جے سی ٹی ڈی وال فوجل آگے جے چشتی جے بول دریا ساڑا ووٹ نہیں لبنا۔ سمجھ نہیں آئی؟ تیرے ذہن نظریے دے مطابق تیرے پیو دا نظام سی فرسودہ پرانا تے گندہ خانقاہی اشرا اتھو نکل گیا ہیں تیرے بزبان تیرے بقول، لیکن اگو کنہ وچ شامل ہوئے ہیں وہ ہن اقبال تو پوچھ، وہ کندہ ابلیساں دا ٹولہ ہے ہور کی کنہ دا ٹولہ ہے؟ تیرا پیو تو باغی ہونا بہت ضروری سی، کیوں؟ تیرے پیو نال ابلیس دا کی تعلق؟ تے کنجرا تو سائیں کی ابلیسڑی نگڑی جئی، تو ابلیسڑی وچ حضرت صاحب دے اس مبارک صفحہ دے وچ شامل سے تقدیر نے گوارا نہیں کیتا، انہیں آکھیا نکلو ابلیسہ تو چل بنایا ایک ابلیس آگ سے تو نے، بنائے اس نے خاک سے 200,000 ابلیس، نکل اللہ کے ولیوں کی صف سے، اخرج انک رجیم، مینو آکھن دے ابلیس بنیا باب آدم دا دشمن، رب نے اسمانہ تو کٹ ماریا، تے ایک کنجر بنے حضرت صاحب دے دشمن، اور اللہ نے حضرت دی قطاری تو ہی کٹ ماریا۔ میں دیکھنا دلیا تینوں کیڑی چھان دیندی ہے چھان، کیڑے پرچھاویں تھلے تو سکون لینا، کوڈوا گندا کنجرا اب بھڑوی کمینیا۔ میرے حضرت نے 1.25 لاکھ نبیاں دی ستی سنت نو زندہ کیتا ہے۔
دسو کیدی ضرورت ہے وڑ جانا سکول کالج دے وچ کلیاں 80 سال دا بابا ہے سائیکل سوار ہے کوئی نال کوئی نہیں ماسٹران نو آکھنا انہاں آکھنا بابا جی کیویں آئے جی میں علماء دی زیارت کرانا انہیں آکھنا اگوں ہوئے تھے باندر بیٹھے انہیں آکھنا بابا جی مذاق کر دیو اسی تو انو علماء دسنے آپ فرماندن خیر اینا مرادہ باہر تے علم لکھی بیٹھے دیواراں کالیاں کیتی بیٹھے اندر جاہل بیٹھو کوڈوا لکھ لعنت تیرے جمن دے میرے حضرت صاحب فرماندے ہون گئے بغیرتا کی میں کی کر کھنا اپنے اور آپ پھر عام اس گل فرماندے سن کہ میاں اتھے فرمانا یار باہر تے لکھی کھڑے ہو آل علم النور اندر بیٹھن سارے سور پھر اتو فرمانا باہر تے توڑے شاگرد توڑے علماء دی زیارت کیتی ہے پولیس والیاں دی ہاں جی فلانے دی دفتریں زیارت کر کے آیا اساں آکھیا ماشاءاللہ ایڈے با عمل لوگ تھے بیٹھے ادھر بھی تے ویکھیے تیار کتھے ہو رہے ہیں ایٹ کافر لانتیا جے اے سنت شبیری نہیں تے کافرہ ہور کیڑی پر اے سنت اوہی شبیری ہے اے نعوذ باللہ کیڑی شبیری سمجھتے ہیں اوہی خسرہ لڑ پہ چودھری ہیں بندے مرا کے کارنو جی کی آکھنا ہے پہن دیو ووٹ لڑیے اللہ جاؤ تسی یار تسی اس طرح کر دے رہے ہو بندے مارے اور تو آنو جی چھڑنا ہے تے چھٹنا ہستے تو لکھانا پہنا ہے اسی بلیک نال تلک نہیں لگتا وہ سر کدو رکھنے ہیں اسی دے بھابی چھٹے لعنت تیرے مجاہدان تے جنہ بھابی لکھا کے جان چھڑائی پولیس جو پھڑن گئی ہے نا تو نہ اندروں آواز باروں آواز دیتی ہے نہیں اندر بھابی واسطے نہیں او دلیا اینو رسم شبیری نہیں کہندے یہ رسم خنزیری ہے رسم شبیری نہیں مفعول قلتبان تینوں میں ایک چیلنج کر رہا ہوں تو تے تیرے بلیکیے بندے نے شبیری تے سانو اندے نے یزیدی لے ہن اپنی شبیریت تے یزیدیت ہونا ہی آکے ویکھ لا میدان لا لینے تساں فوج تے پولیس نو آکھنا ہے چشتیاں دا تے ساڈا بولن وچ مقابلہ ہون لگا ایک دوجے دے خلاف بولنا ہے تساں وچ نہیں ہونا لے گو تے گو دا میدان ہفتے وچ نہ دس دیاں
تسی بھجدے ہو سی ٹی ڈی نو مامے تسی بناؤندے ہو او فلانیو بچاؤ بچاؤ لکھ لعنت بندے شبیری ہو او کافرو جو دلیو تہاڈا امام شبیر نال کوئی تعلق نہیں تسی تے یزید دا گو نہیں بن سکتے اگر حسین پاک دے دربار دے کتے بیٹھے ہیں اسی بیٹھے ہیں میرا چشتی سونا نہ ڈردائے نہ ہردائے گل شیرا وانگو کردائے نہ ڈردائے میں نے بہت جلال آیا غصہ آیا اس گل تے کہ کافرہ تو میرے حضرت صاحب دے طریقے نو آکھی فرسودہ بڑوی دا یہ شخصیت پاک اقبال جیسا کلندر اج ہوندا حضرت صاحب دے مریداں وچ بیٹھا ہوندا کہندا جی او فقیرہ ٹھیک ہے لکھ تے میں بھی گیا تے بڑا کچھ لکھیا ہے پر اے بیان کرنا تے جگ نو دسنا تے سنانا تے میرے اگوں بھی 10 ہاتھ ود کے سنانا یہ تیرا ہی کم سے اتھے اقبال رہ گیا پیچھے دلہ رسم شبیری کی ہے رسم شبیری کی ہے آئین جوان مردہ حق گوئی بے باکی آئین جوان مردہ حق گوئی بے باکی اللہ کے شیروں کو آتی نہیں روباہی ادھر ویکھوئے ادھر ویکھوئے اس گلے تے میں سوال کرنا تے سارے بلیکیاں دے سوال کرنا جواب دے دے میرا نک وڑ گیا شبیری حق کافرہ سورہ امام شبیر دا نام بدنام کرنا ہے کتیا خنزیرہ میں کوئی گل کرن لگا توجہ اللہ اکبر شاہ جی سنو میرا دوست گل کرن لگا سمجھا ہاں سوال کرن لگا گل ذہن چاہیے سی میں سوال کرن لگا سا
گل میں اٹھ گئی بار صورت دوستو اللہ اکبر حضرت صاحب قبلہ نے اللہ اکبر آئین جوان مردان حق گوئیو بے باکی امام حسین پاک دا یہ سبق گل حق دی منہ تے کہنا تے لانتی ہو تو اڈے کول دے آکھی نہیں جاندی خادم لنگڑے نے کوئی نواں نظام نہیں پیش کیتا جڑا پرانا انگریزی نظام سے انہوں اپنایا یہ ادھر مدغم ہویا ہے یہ ادھر شامل ہویا ہے وہ ادھر شامل نہیں ہوئے گل میری سمجھ آ جائے حکومت تو کچھ چھڑا کے حکومت تو یہودیت چھڑا کے تے انہیں اسلام دیتا ہوئے تے انہیں اپنایا ہوئے تاں آکھو وہ جو نظام حکومت رکھ دی سی یہودیت دا انہوں نے اپنایا ہے ایویں لکھ لعنت تیرے تے پھر شبیری کا دی ہوئی یا تے کوئی نمی شاید دن دے جے تسی آکھو کہ جی مولوی ووٹاں چاہ کے کنجروں تے پہلو مولوی ووٹاں چاہ شکر ہے میرے گل یاد آ گیا ادھر شاہ جی بڑے شبیری نے مینو ایک کو سوال دا جواب دے دیں جس لئے ممتاز قادری نو پھٹے لایا گیا ممتاز قادری رحمہ اللہ و غفر اللہ نو جدوں شہید کیتا گیا ہے اس تو بعد لبیک نے عروج پکڑیا بلیک نے عروج پکڑیا گنجیاں نو جگہ جگہ تے گستاخ رسول تے کافر ہون دے نہ فتوی دیتے جڑا لاہور دا دھرنا سی اس دھرنے دے وچ افضل قادری نے ججاں نو ایک جرنیل نو گنجیاں نو کافر آکھیا جگہ جگہ تے گستاخ رسول آکھیا کیوں آکھیا عاشق نو پھٹے لائے ایک گل تو اٹھے ہے ذہن اچ کے نہیں نواز شریف مرد آباد مولانا صفدر صاحب کہہ رہے ہیں مری روڈ دوتے میں خود پڑھیا روڈ دوتے لکھیا سی نواز شریف مرد آباد کیوں مرد آباد کے گستاخ رسول ہے اچھا تے لنگڑیا جیدے ہتھوں مٹھائیاں کھانا ہے یہ ظہیر شاہ کیا انہیں ریکارڈنگ محفوظ نہیں انہیں آکھیا یزید بھی مسلمان ہے نواز شریف بھی مسلمان ہے پیپل پارٹی بھی مسلمان ہے سارے کلمہ پڑھ دینے سارے مسلمان نے یہ آکھیا کہ نہیں لاکھ لعنت تیرے مجاہدین دوتے
جھٹ تو پہلا گستاخ رسول ہے، جھٹ تو بعد وہ عاشق ہے، وہ مسلمان ہے، سارا کچھ ہے۔ لعنت تیرے اس تازہ نظام دوتے، ہم اسی فرسودہ نظام کے قائل ہیں جیڑا زبان تو گل کڈاوے تے پھر آکھے اور سر اتر جائے گا، انشاءاللہ گل نہیں پھر لگی۔ او دلیا کافرہ لونڈیا، اللہ دے فضل و کرم نال بیٹھے جو کہہ دیتا ہے سو کہہ دیتا ہے، جتھے کلا ٹھوک دیتا ہے وہ تیری چوئی چو نکلنا نہیں۔ گھڑوی دا جواب دے ہون، تو بھی دے تو بھی سارے دین۔ پہلو آکھیا سی گستاخ، پھر آکھیا جے مسلمان۔ گستاخ نو مسلمان آکھن والا خود کافر گستاخ ہوندا ہے یا نہیں ہوندا؟ کہ او دی شریعت بنائی جے۔ کیا دے میں انہوں منہ نہیں سی لاؤنا، لیکن یہ کتے والی بھوک نہیں۔ اور سنو اوئے 2 منٹ وقت دیتا ہے بلیکیاں نے اپنے میلے تے، بلیکیاں نے نا اپنے میلے تے 2 منٹ وقت دیتا ہے شاہ جی۔ اس 2 منٹ دے اندر یا مینوں بکواس ماری سو استاد نے تے یا تعریفاں دے پل بننے سو خادم دے، پیو دا نام ہی نہیں سنیا۔ اے لکھ لعنت تیرے جمن دے، لکھ لعنت تیرے جمن دے، حق کنجرا کتے۔ پیو دا نام ہی نہیں لے رہے، اور گندہ تے میں ہاں، پیو تے گندہ نہیں سی۔ اور دلیا میری دشمنی حضرت صاحب دی وجہ نال پوری دنیا چ پہ گئی کہ نہیں پئی؟ حضرت صاحب میں دین دسیا، میں پاویں لیکن دسیا تو انہوں نے پیچھے میں نہ ہو کے ترے مقلد رہا میں انہوں نے جگ دشمنی بن گئی۔ اور دلیا جگ میرا دشمن ہے، میں حضرت صاحب دا نام چھپانا دے جتھے رہا، کوئی ایسی تھا نہیں ہونی جتھے ذکر نہ کیتا۔ میں کسے گندے نو منیا نہیں، تے جس چنگے نو ویکھ کے پورا پچھان کے منیا ہے میں او دا نہ چھڈاں۔ اور کنجرا کوڈوا اور تیرے ٹبر دی ٹٹی نکل دی ہونی ہے کہ ہو دنیا دشمن ہو گئی، پنج ہو جائے گا چشتی ہوا استاد بے نیا کرا دیتا تے او کرا دیتا تے ادھروں بچ جاؤ تے ایں تھلے لک جاؤ، لنگڑیاں دے تھلے لنگڑا وڑ جاؤ تے تاں جا کے بچو گے۔ لکھ لعنت تیرے تے، اللہ دے فضل و کرم نال اسی تینوں اسے حال چ بچ کے وکھاواں گے، بچ کے وکھائی بھی بیٹھے، بچ کے وکھائی بیٹھے ہیں۔ میں نے اپنی زندگی گزاری بیٹھا 55 سال دا ہو گیا، اتنے ہن کیڑا میرے جیون دے، میں فخر نال رہاں تے فخر نال مرنا ہے۔ گندے کتے آنگوں تیرے ورگے لوسی لوم لچرا وانگوں مرنا مینوں نہیں آوندا۔ اور کنجرا پھر نبی پاک نے فرمایا العرق دساس،
اور چنگی ماں نال رشتہ کریا جے چنگی بڈھی نال ماں رگ کھچ لے ہوندی ہے مامیاں دی حدیث علی القدس سن رگ چھک لے ہوندی او تیرے مامے دا خون تینوں گندا کیتی کھڑا ہے حضرت صاحب دا خون تو آئی خدا دی اور سچی دسو تسی اسی سارے چوہے نہیں سان پلسان دے حکومتان دے طاقتاں نو ویکھ کے پھوسیاں نہیں سن نکل دیاں کہ اللہ نے وہ وقت دے دیتا ہے کہ چند دن پہلے دی گل ہے بابو صاحب انٹرچینج گڈی روکی پولیس والے چیسی ویکھن لگ میں کہ یار ادھروں آ کے میں نے دسو میں بیٹھا وہ ادھر آئے پچھو ایک پولیس والا بھج گیا او دلیا آ لنگڑا گانڈو بھج گیا ہے وہ جڑی عزت جڑی ہوئے وہ ظاہر کرنی چاہیے وہ بھج گیا ہے پچھو پولیس والا ویکھ کے میں کہندا ہے چشتی صاحب السلام علیکم اور پیچھے ہو یار ایک کوئی تے بندہ ہے جڑا دنیا دی کفر دی اکھ پا کے گل کرن والا ہے جاؤ چشتی صاحب جاؤ لاکھ لعنت خنجرا پولیس منی کھڑی ہے کہ اگر دنیا کفر دی اکھ پا کے گل کرنا جان دے نے تے چشتی جان دے نے او کنجر کہندا فرسودہ نظام ہے لاکھ لعنت تیری پر تیری تازگی دے لعنت اس فرسودہ دی طرفوں تیری تازگی دے لعنت میں نے اپنے حضرت صاحب دا دفاع کرنا پہ رہے ورنہ تیرے جیسے موزی کتیاں دا نام میں زبان تے لیونا گوارا نہیں کرتا غیرت میں نے ایک کتاب چاہیے سی ایک کتاب میں نے چاہیے سی مولانا محمد ہاشم ٹھٹوی رضی اللہ تعالیٰ عنہ کشف الغطاء ٹھٹھے دے بہت بڑا امام گزرے ٹھٹھا سندھ کتاب چاہیے سی مسئلہ یزید دے حوالے انہوں نے لکھے ہے آخر دے اندر تغلیق التکاکین تعطیل المدارس والاسواق وتغلیق الاسواق حرام محرمہ دے دن چھٹی کرنی ہے مدرسے اور بند کر دینی ہے دکانہ بازار حرام ہے اندر پہ عمر کو کتاب میں سمجھو لکھ سوا لاکھ خرچہ کیتا ہے اس کتاب دے صرف لیونا کتھے لبائی کتھے لبائی کدے کول سی خیر پور سندھ ایک دیوبندیاں دا بہت بڑا اتھے عالم سی او دے کولو کتاب سی ساڑھے ساتھیاں میرا دسیا جا کے جی اس طرح کتاب چاہیے انہیں آکھیا دسیا تعارف کرا انہیں آکھیا مفتی صاحب کے افکار سے ہم متفق ہیں یہ کتاب حاضر ہے اگر کوئی اور بھی کتاب چاہیے تو ان کو ہماری طرف سے دعوت دینا ہم حاضر ہیں اور کوڈو کنجرہ دلیا اور دلے میں جنہوں ویکھیا ہی نہیں پتہ نہیں وہ کون ہے مفتی کی ہے کی نہیں
پیغام خدا دا جو سچا سنایا ہے جتھے جتھے پہنچے ہے دشمن بھی منی بیٹھا ہے سجن بھی منی بیٹھا ہے وہ آندے نے کہ اگر دین ہے سچا تو یہ ہوئی ہے تو پتر حضرت صاحب دا کہندا ہے یہ فرسودہ دے پرانا نظام ہے لکھ لعنت تیرے نویں تے سانو اللہ پرانا مبارک کرے میں رولن دی عادت نہیں میں نے حضرت صاحب ایک گل فرمائی بار بار فرماندے سن میاں حق والے نو سکون ہوندا ہے کی فرماندے سن تساں بھی سنے ہونا ہے آپ کئی بار فرماندے سن میاں حق سچ نو سکون ہوندا ہے ہمیشہ بے قرار ہوندا ہے باطل فرمایا حکا بکھا کے نا حکا اگر جنگل وچ کوئی بندہ بیٹھا ہوئے نا 10 بندے اتھاں اکٹھے تھی ویندے تے فرمایا ہووے دین سچا تے بڑا رلن دی لوڑ ہے قسم و ذات دی کر کے کہنا شاہ جی ایویں کیتا ہے میرے حضرت کوئی ماجد لال نہیں کہہ سکتا کسے پیر دے بوئے تے گئے ہو کسے پیر دے دروازے تے گئے ہو کسے جماعت دے بوئے تے گئے ہو ساڑھے نال لگو فلان فرمایا میاں ساڑھا کام ہے دین پہنچانا اساں پیغام دے رہے ہیں جڑا سن گئے ہو آ جاوے کے بس سانو بے قراری نہیں بے قراری لوکاں نوں ہونے اسی اللہ دے فضل و کرم نہ راج کے بیٹھے ہیں سانو نہیں دیکھو کہ کسے دے بوئے تے رولدا میں نے وہ وقت یاد ہے جس لئے میں پہلی بارہ جیل اچ گیا شیر اربانی مسجد مولانا مفتی مظفر اقبال صاحب اچھی مسجد بھاٹی آڑے آئے نال سرفراز آیا نئیمی سرفراز میں اندر نو وارد سا لاہور کوئی نہ واقفیت نہ گل بس اتھے ہی آ کے دین گل جڑی کی تھی ناڑیاں جیل چلے گئے تے اے بندے آئے دو میں مولانا مظفر اقبال صاحب بہت بڑے نیک سالے بندے سن وہ سرفراز لال لے کے آئے انہوں نے یہ افواہ پہنچ گئی سی بندہ اس طرح سچ گو حق گو بندہ ایک ہے انہوں حضرت صاحب نے آن کے عرض کی تھی اگر چشتی صاحب دے واسطے کوئی مدد دی لوڑ ہوئے تو دسو ہون بیک میرے حضرت صاحب او کوڈوا ہاتھ دلیا کوڈوا پکھے ہاتھ دلیا رولدہ پھرنا ٹکر کتے ہڈی دی خاطر رولدہ پھرنا پگارتا حضرت صاحب قبلہ فرماندے نے صحیح اگر کوئی مدد کرے سی اسا رکے سو کہنا تے مدد دا آگ سو بھی کہیں کو کہنا اسا کسے نو کہیں دے نہیں مدد کرو تے جے کو کرے گا تو روک دے نہیں کیا سونی گل ہے ہائے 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 آخ دے کیوں نہیں خدا دا دربار اکو دا پھڑیا ہے انہوں ہی آکھاں گے جڑی گل آکھاں گے کسے اور نو کیوں آکھاں گے تو روک دے اس واسطے نہیں خدا آئے نہ آکھے تو متکبر ہو گئے وہ جو آئے بیٹھے ہیں انہوں نے نیکی کمان دے دلیا پیو والی کوئی ہے گل تینوں اسم پھر بھی گوارا کر لیں تیرے اندر ایک بھی نہیں لاکھ لعنت ہونا کنجران دے جڑے حضرت صاحب دے مرید ہو کے تیرے ورگے کنجر دے گوڑیاں بیٹھے نے اور میں انہاں حرامیاں نو پوچھنا حرام دیو کادے واسطے مرید ہوئے سو حضرت صاحب دا ہاتھ مبارک خراب کرنا سی دلیا تو پلیتا
ایڈے وڈے غیرت والے مرد دے ہاتھ چ ہاتھ دے کے ایڈا گندا بننا سی دلیا ایڈی چھتی انہاں نوں چھڈنا لنگڑے ادھر ادھر تے تسی پہلو ہی سو دفے رہندے ضرور حضرت صاحب تانوں سدیا سی بے غیرت کتے میں نے یاد ہے قسم ذات بھی کر گیا نا اکرم کھنڈا صاحب فوت ہو گئے پنڈی سٹاپ اسلم صاحب مسجد والے انہوں دا پڑھوائی میں چھوٹے حضرت صاحب بڑے حضرت صاحب انہوں دے گھر گئے حضرت صاحب دے اگے شیشے والا میز رکھیا اتنے شیشے دا بہترین سونا جا جگ نہ رکھیا پانی تے گلاس اگو میں اتنے بیٹھا ادھر چھوٹے حضرت صاحب آپ نے نا جلال نہ لال سرخ انج پھڑیا گلاس فرما دے ہر کہیں کوئی سامان کافر کہتے اکرم کھنڈا صاحب فوت ہو گیا اس لئے جڑے دو بندے بیٹھے سی میں ساتھ حضرت صاحب چھوٹے پیچھو دو تو سامان پہ پیچھے کافر پہ کھڑے ہو لکھ لعنت دلے بے غیرت بے ایمان گھر دے اندر جاؤ تو گوں تو سوائے نہ دے لب دی شے کوئی دین تو انو ایک ذرا نہیں لبنا پاس اوتھے بھانڈے پہنے اوتھے ہڑکے بھانڈے پہنے گوں دا اوتھے برتن پہ پلانا کھاؤ گوں کھاؤ اندے کھاؤ گوں کھاؤ قسم خدا دی کر گیا نا بیڈ پہنی فلان لکھ لعنت توڑے جمعن کے کنجروں کا دلیو خنزیرو قسم خدا دی حضرت صاحب چھوٹے وڈے ہون بھی چھوٹے حضرت صاحب انہوں کو جاؤ وہ کیوں ہوئے وان دی منجیے آپ بیٹھے ہوں میرے پہ ہوں دن دیچو دو بدنام کیتا جے تینوں دیچو دلے لانتی سنو دعا کرو اللہ جل شانہ میں پھر معذرت نال عرض کرنا میں ذکر نہیں سی کرنا اپنی محفل نو ایہو جے خنزیران دے ذکر نال خراب نہیں سی کرنا لیکن میں نو حضرت صاحب دا زخم انہیں مجبور کر دیتا ہے کہ خنزیرہ انہوں نے کہہ رہے ہیں کہ وہ پرانے خانقاہی نظام ہوئے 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 دھی چودہ کیڑے سورہ نو سامنے لے آن دائی جڑے سورہ میں منہ مکھان چوکے نہیں جنہاں نو تو قائد رہبر بنائی کھڑے سورہ منہ مکھان چوکے نہیں تو میرے حضرت صاحب ولیاں دی صافت بیٹھے عمر مجددین دی صافت بیٹھے عمر تے ہر ایک فخر نہ رکھے اجیہ فقیرہ نام زندہ کی تے حق ادا کر میں قسم خدا دی کر گیا نا اے حضرت صاحب دا گندہ ٹبر نہ ہوندا تاج انقلاب ہونا انہاں خنزیر نے ایسے سے گندی غلاظت کوڑی لوکاں دے اساں جو جذبہ بیان نال دیواندے ساں وہ سارا جذبہ ایک کتے اپنے خنزیر کرتوت نال ختم کر دیندے ساں کسے دی تھی پہن نے گھر جانے تو دین تو باغی ہو کے آ جانا انہاں کنجرانو ویکھنا ہے یا انہاں نو لونڈے بازی یا ٹچ موبائل تے یا کار لانتاں بوتھے دے پئیاں کدی فلانے ماں دے ہوٹل دے بیٹھا کدی فلانے ماں دے ہوٹل دے بیٹھا اسے کام میں مصروفیت رہی اور لوکاں ویکھنا انہیں آکھنا حضرت صاحب دی نسل لیندی ہیں